السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ الحمد للہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله تعالى عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أعوذ بالله السميع العليم وبوجهه الكريم وسلطانه القديم من الشيطان الرجيم من همزه
ونفخه ونفسه بسم الله الرحمن الرحيم إن الذين قالوا ربنا الله إن الذين قالوا ربنا الله ثم استقاموا تتنزل عليهم الملائكة ألا تخافوا ولا تحزنوا وأبشروا بالجنة التي كنتم توعدون نحن أولياؤكم في الحياة الدنيا وفي الآخرة وَلَكُمْ فِيهَا مَا تَشْتَهِي أَنفُسُكُمْ وَلَكُمْ فِيهَا مَا تَدَّعُونَ نُزُلًا مِّن غَفُورٍ رَّحِيمٍ رَبِّ اشْرَحْ لِي صَدْرِي وَيَسِّرْ لِي أَمْرِي واحلل عقدة من لساني يفقهوا قولي ربي أعوذ بك من همزات الشياطين ربي أعوذ بك من همزات الشياطين وأعوذ بك رب أن يحضرون ہر قسم دی حمد و ثنا اللہ احکم الحاکمین خالق کائنات رب العالمین دے واسطے لا تعداد بے شمار درود و سلام سید الانبیاء امام الانبیاء خاتم النبیین والمرسلین جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وعلا آلہ وصحبہ وبارک وسلم دی ذات گرامی سے اللہ رب العالمین دی بابرکت کتاب 24ویں پارے چو تلاوت کیتی ہے سورت دا نام سورت حامیم السجدہ پارے دا 18واں رکوع اور سورت دا 4تھا رکوع ہے. اس بابرکت سورت نو رب العالمین نے مکہ معظمہ دے اندر نازل فرمایا ہے. پیارے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم جس ویلے اس دنیا دے اندر تشریف لے آئے اللہ دی بہت بڑی مہربانی اور رحمت ہوئی. عرب دے دستور دے مطابق نبی اکرم صلی اللہ علیہ وسلم نو دودھ پلان واسطے بنو سعد قبیلے دی طرف بھیجا گیا ہے. تاریخی طور تے نبی اکرم صلی اللہ علیہ وسلم نے 7 ماواں دا دودھ پیتا ہے. نور الیقین سیرت دی بڑی معتبر کتاب ہے، انہوں نے اس بات کا تذکرہ فرمایا ہے کہ سب تو پہلے پیارے پیغمبر علیہ السلام نے اپنی والدہ محترمہ مکرمہ سیدہ آمنہ انہوں دا دودھ پیتا ہے
اور اس تو بعد سیدہ ام ایمن رضی اللہ عنہا جو پیارے پیغمبر علیہ السلام دے والد محترم دی لونڈی سن. نبی علیہ السلام انہوں امی بادا امی کہہ کے پکارتے ہوں سن. جدو نبی علیہ السلام دی والدہ محترمہ اس دنیا تو چلیاں گئیاں، ابوا بستی چو واپس لے کے آن والی ام ایمن سی جنہوں نبی علیہ السلام ساری زندگی یاد رکھے. اور تیسری خاتون سویبہ سی ابو لہب دی لونڈی. اور چوتھے نمبر پہ 3 آتکا نام دیا خواتین دا ذکر تاریخ دے اندر ملتا ہے. آتکا نمبر 1 2 3 یہ 3 بیبیاں سن جنہ نبی علیہ السلام نو دودھ پلایا. اور 7ویں نمبر پہ سیدہ حلیمہ سعدیہ رضی اللہ تعالی عنہا. اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے ان ماواں دا دودھ پیتا ہے. اور اس مقام دے اوتے ایک مسئلہ سمجھ لینا چاہیے کہ جس بچے نے کسے خاتون دا دودھ پی لیا او دا رضائی بیٹا بیٹی بن جائے گا. جی میں سکی اولاد ہوں ایویں انہاں دا حکم ہو جائے گا. جی میں دوسرے بہن بھائی سکے بہن بھائیاں دے نال نکاح حرام ہے، ایویں دودھ دے بہن بھائیاں دے نال بھی شریعت نے نکاح حرام کر دیتا ہے. لیکن فرق ہی ہے سکے بہن بھائی وراثت دے اندر حصے دار ہوندے نے. جس ماں نے باپ نے اپنی اولاد نو جنم دیتا ہے اے اولاد اپنے ماں باپ دی وراثت دی حقدار تے وارث بنے گی. اور اگر والدین دی زندگی دے اندر کوئی بیٹا بیٹی دنیا تو چلا جائے تو ماں باپ نو اپنی اس اولاد دی وراثت ملے گی. لیکن جس بیٹے نے بیٹی نے دودھ پیتا ہے، دودھ دے بہن بھائی نے سکے نہیں، انہوں شریعت نے وراثت دے وچوں کوئی حصہ نہیں دیتا. حقوق بہن بھائیاں والے نے نکاح نہیں ہو سکتے، لیکن شریعت نے یہ مسئلہ رکھیا کہ وراثت انہوں نہیں ملے گی. اور ایک اور مسئلہ بھی ذہن کے اندر بٹھا لینا چاہیے کہ جس طرح اج کل کسے دا بیٹا لے کے پال لیندے نے، لے پالک کسے کو لے کے بیٹا یا بیٹی پالیا جاتا ہے. شریعت نے ادا کی حکم رکھے ہے؟ شریعت نے یہ جڑے بچے لے کے پالے جاندے نے اے والدین اپنے جڑے سکے نے انہاں دے وارث بنن گے. انہاں دی نسبت ولدیت ادھر چلے گی. سارے معاشرے دے اندر دو بہت بڑے ظلم ہو رہے ہیں. ایک تے بچہ کسے کو لے کے رشتہ دار دا بیٹا لے کے، ہمشیرہ دا بیٹا لے کے، سالی دا بیٹا لے کے، بیٹی لے کے او دی وصیت اپنے نام دے نال لکھا لیندے نے، جڑی قطعاً شریعت دے اندر حرام ہے، جائز نہیں. رب العالمین نے قرآن دے اندر اعلان فرمایا ادعوہم لآبائہم، جڑے بچے تسی لوگاں کولو لے کے اپنے گھر دے اندر پال دیو، قرآن کریم نے کیا انہاں دے ماں باپ دی طرف ہی منسوب کیتا جائے. اور تواڈے سکے نہیں بنتے، پال لیندے ہو، انہاں دی وصیت تواڈے نام نہیں چلے گی. شریعت نے منع کر دیتا. کیوں؟
پاک پیغمبر علیہ السلام نے مکے دے اندر حضرت زید بن حارثہ رضی اللہ عنہ انہاں نو متمنا منہ بولا بیٹا بنایا ہوا ہے. لوگ پیار تے محبت نال حضرت زید نو کہن لگے زید بن محمد صلی اللہ علیہ وسلم. پیارے نبی بڑی محبت نال پیش آندے، حضرت زید نال بڑا پیار کردے تے لوگاں نے اس محبت دے پیش نظر کہنا شروع کر دیتا زید بن محمد صلی اللہ علیہ وسلم. رب العالمین نو ایک کلمہ پسند نہیں آیا. اللہ نے فرمایا ما کان محمد ابا احد من رجالکم. اور کائنات کے لوگوں اس دنیا کے اندر کوئی بندہ یہ دعویٰ نہیں کر سکتا کہ میں محمد علیہ السلام دا بیٹا ہوں. آپ دی بیٹیاں والی اولاد تے بچپن کے اندر ہی رب کول چلی گئی. قرآن نے فیصلہ دے دیتا، فرمایا ادعوہم لآبائہم، انہاں دے باپاں دی طرف منسوب کرو. اس آیت کے نازل ہون تو بعد کسی صحابی نے حضرت زید نو زید بن محمد کہہ کے نہیں پکاریا صلی اللہ علیہ وسلم، بلکہ زید بن حارثہ کہہ کے پکاریا کرتے سن. شریعت نے پابندی لا دیتی. ایک تے زیادتی ہے کہ وردیت اپنے نہ کبھی سوچے کہ ہمشیرہ دا بیٹا لیا تو او دا باپ بھائی بن سکتا ہے. غلط ہے، بڑی بری بات ہے، غلط بات ہے. اے نہیں جڑا بیٹا کسے کولوں لے کے پالیا شریعت دے اندر اگر اینو کوئی بندہ اپنی وراثت دا حقدار لکھ کے جائے گا تے اے بھی ظلم کر کے جائے گا. لے کے پالیا ہویا بچہ وراثت دا کوئی حقدار نہیں. اگر اینو وراثت دا حقدار بنا کے جا رہے ہیں تے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا من قطع میراث وارثہ قطع اللہ میراثہ من الجنہ. جیڑا بندہ وراثت کسے دی بن رہی تھی اونوں محروم کر کے دوجے نو دے گیا تے پیارے نبی علیہ السلام نے فرمایا اللہ نے ایدا جنت دا حصہ کٹ کے انہاں نو دے دتا جنہاں نو وراثت تو محروم کیتا گیا. تے دوجی حدیث کے اندر پیارے نبی علیہ السلام نے بھی اعلان کیتا ہے. آقا فرماتے نے کئی ایسے بھی بد نصیب دنیا کے اتنے آؤ گے. کیویں بد نصیب نے؟ نمازاں بھی پڑھتے ہون گے، روزے بھی رکھتے ہون گے، رج رج کے عبادتاں بھی کر رہے ہیں، بیت اللہ دے حج عمرے بھی کرتے ہون گے، 60-70 سال اللہ دی فرما برداری کیتی ہے، عبادت کیتی ہے. آقا فرماتے نے ثم حافا فی الوصیہ، جان لگا غلط وصیت کر گیا ہے. پیارے نبی علیہ السلام نے فرمایا کہ رب نے ایدی 60-70 سال دی عبادت برباد کر کے رکھ دیتی ہے. بیٹا سچا نہیں کسے کو لے کے پالیا تے جناب علی ساری جائیداد او دے نام لکھ کے جا رہے ہیں. ہر سال عمرہ کرتا رہے، حج کرتا رہے. کی وجہ ہے؟ جیڑا بندہ صاحب اولاد اے دی جائیداد اے دی اولاد دے اندر اے دے ماں باپ دے اندر تقسیم ہوئے گی تے جدی اولاد کوئی نہیں، بیٹا نہیں بیٹیاں نے، ایک بیٹی ادھی جائیداد انہوں مل جائے گی، 2 بیٹیاں نے یا زیادہ نے تے ساری جائیداد 3 حصے کر کے 2 حصے بیٹیاں نو مل جان گے، ایک دوجے ورثاء دے اندر تقسیم ہو جائے گا. تے جے نہ بیٹی ہے نہ بیٹا ہے، ماں باپ نے تے ماں باپ نو کچھ ملے گی، باقی وہ بہنا بھراواں دے اندر تقسیم ہو جائے گی. لیکن اج ظلم ہے
کہ مسلمان ہو کے اپنے سکے بھراواں نوں جائیداد نہیں دے گا، کوئی بیٹا لے کے جڑا حقدار نہیں بنتا او دے نال ساری لے کے چلا جائے گا۔ شریعت نے ان چیزوں تو منع کیتا ہے، تو پیارے پیغمبر علیہ السلام نے بچپنا گزاریا سیدہ حلیمہ سعدیہ رضی اللہ عنہا پیارے نبی علیہ السلام نو لے کے جا رہی نے، تے سیدہ آمنہ جدو اپنے بیٹے نو اما جی حلیمہ سعدیہ دے حوالے کر رہی نے، انہاں دے دل دے اندر بعض مورخین نے لکھیا کہ کئی دائیاں چھڑ کے چلیاں گئیاں کہ یتیم ادا باپ کوئی نہیں، سانو کی خدمت ہوے گی اس گھر دے وچ۔ سیدہ حلیمہ لے گئیاں تے جان لگیاں کہ اما جی آمنہ سیدہ حلیمہ نو کی کہہ رہی نے، فرما دیا نے فلی ان ابنے کے فَإِنَّهُ سَيَكُونُ لَهُ شَانٌ، نی حلیمہ پریشان نہ ہوئی، مینو یقین آ جڑا میرا بیٹا ہے میرے رب نے اینو بڑی عظمتاں دے دینیاں نے، بڑی اللہ نے شان دے دینی ہے۔ تے حضرت حلیمہ بھی دعاواں کر دیا ہوندیاں سن، اللہ آ جڑا بھی میرا بیٹا محمد صلی اللہ علیہ وسلم آ جڑا یتیم میری گودی دے اندر آیا، اللہ اس میرے بیٹے نو انی بلند شان دے دے حتی اراہ سیدا و مسودا، اللہ ایک ویلا آوے میں نو دنیا دے اوتے سردار ویکھاں۔ بڑے یقین دے نال اما جی آمنہ نے روانہ کیتا تے نالے بھی کہن لگیاں اعوذ باللہ ذل جلالی من شر ما مر علی الجبال، کہن لگیاں نی حلیمہ پریشان نہ ہوئی، میں اپنے بیٹے نو اس آسمان والے رب دے حوالے کر رہی ہوں۔ اے سبق دیتا ہے، اپنی اولاداں نو رخصت کر دیو، اپنے بہنا بھائیاں نو رخصت کر دیو تے رب دے سپرد کریا کرو، اللہ دیا رکھا ہون رب دے حوالے کریا کرو، اللہ دی سپرد کریا کرو، دنیا دے اندر کوئی رب تو علاوہ حفاظت نہیں کر سکتا۔ بھیج دیتا ہے، پیارے نبی علیہ السلام نو لے کے گئیاں تے اللہ نے اینیاں برکتاں دتیاں، اینیاں برکتاں دتیاں، جس گھر دے اندر فاقے ہی فاقے سن، اللہ دی ذات نے رحمتاں دا نزول فرما دیتا۔ جیڑی اونٹنی دودھ نہیں سی دیندی رب دی رحمت ہو گئی، دودھ کر دیتا، گھر دے اندر خیر و برکت ہو گئی تے پیارے نبی علیہ الصلوۃ والسلام دودھ دی مدت پوری ہو گئی تے اما جی آمنہ نے واپس بلا لیا تے سیدہ حلیمہ منتاں کر رہی نے، نی آمنہ ہجے اس بیٹے نو میرے کول ہی رہن دیو، میں ندی پرورش کرا۔ پھر بھیج دیتا، کچھ دیر ہی گزری، میرے آقا چل دے پھر دینے دوڑ دینے تے اما جی حلیمہ سعدیہ دیاں بکریاں چر رہی نے، انہاں دے نال ہی چلے جاندے۔ ایک دن ایسا ہویا کہ گھراں دے پچھلے پاسے بکریاں چر رہی نے تے نبی علیہ السلام دا دودھ شریک بھائی بھی نال ہے۔ اچانک دو آدمی آئے نے، ایک کون سن؟ حضرت جبریل علیہ السلام تے میکائیل علیہ السلام۔ بچپنے کے اندر نبی علیہ السلام نو پکڑیا، لٹایا، آپ دا سینہ چاہ کیتا اور دوجا بچہ گھبرا گیا، دوڑدا ہویا گھر آیا۔ اما حلیمہ واپس جدو آئیاں نے نا تے پیارے پیغمبر علیہ السلام اس ویلے کھڑے مسکرا رہے تے پوچھ دیا نے، بیٹا محمد کی مسئلہ بنیا؟ تے آقا فرماتے نے، پتہ مینوں ہی کوئی نہیں،
رب العالمین نے 3 مرتبہ پیارے پیغمبر علیہ السلام دا سینہ صاف کیتا ہے. بچپنے دے اندر جدو 2.5-3 سال دی عمر ہے اس ویلے، اور جس دن نبوت دیتی ہے اس دن، اور جس ویلے نبی علیہ السلام نے معراج کیتا ہے، رب العالمین نے 3 مرتبہ نبی علیہ السلام دے سینے نو پاک صاف کر کے ایمان تے حکمت تے دنائی رب العالمین نے بھر دیتی ہے. اب معلوماں گھبرا گئیاں تے واپس دے گئیاں تے پیارے پیغمبر علیہ السلام اپنی والدہ کولنے تے پروگرام یہ بھی بنیا سردار عبداللہ پاک پیغمبر علیہ السلام دے والد محترم اپنے باپ عبد المطلب دے بڑے فرما بردار زندگی دے اندر آخری ایام دے اندر شام نو گئے تے سردار عبد المطلب کہن لگے بیٹا عبداللہ جدو تسی شام تو واپس آؤ گے تے یثرب دی طرف ہوئے مدینے دا پہلا نام یثرب، تسی نہ یثرب والوں آیا جے تے کھجورا لے کے آیا جے. سردار عبداللہ مدینے دی طرف آئے نے تے مدینے جدو پہنچے نے پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے ننہال بھی مدینے دے اندر ہی سن. اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے والد محترم مدینے پہنچ کے بیمار ہو گئے. چند دن بیمار ہوئے، اللہ نو پیارے ہو گئے، مدینے دے اندر ہی قبر بنی ہے. سیدہ آمنہ دے دل دے اندر بات آئی کہ میرا بیٹا میرے نہ چلن پھرن دے قابل ہو گیا تے میں مدینے دے اندر یثرب دے اندر ہو کے آواں، اور دل دے اندر طرف ایسی کہ اپنے مرحوم خامد نو میں رخصت تے ادو کر دیتا سی، دوبارہ ملاقات نہیں ہوئی، چلو مدینے دے اندر چلنے قبر نو تے دیکھ لواں گی. سیدہ آمنہ پاک پیغمبر علیہ السلام نو لے کے سردار عبد المطلب دے مشورے نال حضرت ام ایمن اے لے کے مدینے دے اندر گئے تے مدینے دے اندر واپس جس ویلے چند دن رہ کے نبی علیہ الصلوۃ والسلام انہاں مدینے دیا ساری گلیاں نو جانن لگ پے. جدو ہجرت کر کے گئے تے نبی علیہ السلام فرمایا کر دے میں بچپن دے اندر جدو اپنی والدہ آمنہ دے نال مدینے دے اندر آیا سا، میں ادھر بھی گیا، اے بھی جگہ دیکھی، اے بھی ساری جگہ دیکھی. اللہ دے پیغمبر علیہ السلام واپس آ رہے نے والدہ دے نال تے ابوا دے مقام تے پہنچ گئے. اللہ دی مرضی سیدہ آمنہ ابوا بستی دے اندر آ کے بیمار ہو گئی، رک گئے، ٹھہر گئے. رب العالمین دا فیصلہ آ گیا. اللہ دے نے اینما تکونو یدرککم الموت. لوگوں تانوں کوئی پتہ نہیں کہ کسے دی موت کیڑی جگہ دی تے آنی ہے، کدوں آنی ہے. کسے جان نو پتہ نہیں، کسے انسان نو پتہ نہیں. رب العالمین نے ایتے اپنے کول ہی معاملہ رکھے ہے. کوئی بندہ موت کولوں تے باقی نہیں سکدا. اما جی آمنہ اس مقام تے ابوا بستی دے اندر پہنچیا تے رب دا پیغام آ گیا، کل نفس ذائقۃ الموت. تقریباً 4 سال دی عمر پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دی تے سیدہ آمنہ ابوا بستی دے اندر جدائیاں دے گئیاں تے جان دیو واپسی دا کنا صبر مشکل سی. سیدہ ام ایمن نال نے پیارے پیغمبر علیہ السلام سیدہ ام ایمن دے نال واپس مکے دے اندر پہنچے. اے جڑی جگہ سی نا ابوا بستی نبی علیہ السلام نو بڑی یاد رہی ہے، کدے نہیں بھولے. ہجرت کیتی ہے، مدینے دے اندر آ گئے. او بھی وقت آیا پاک پیغمبر علیہ السلام نے مکے نو فتح کیتا ہے تے مکہ فتح کر کے جدوں واپس جا رہے ہیں نا تے نبی علیہ السلام دا اے جڑا واپسی دا صبر سی، پیارے پیغمبر علیہ السلام ابوا بستی والوں گیا.
حضرت ابو بکر رضی اللہ عنہ نال نے، فاروق اعظم رضی اللہ عنہ نال نے، دیگر صحابہ موجود نے. آندے نے چل دیا ویکھیا کی ہے کہ پاک پیغمبر علیہ السلام ایک جگہ تے بیٹھ گئے. ایویں مارا جا نشان تھی زمین پہ، ابری جگہ تے پیارے نبی علیہ السلام بیٹھ گئے. انج اپنے پیارے ہاتھاں نال انج دوالو مٹی کٹھی کر کے قبر دا نشان بنا رہے. تے طبقات ابن سعد والے لکھے آندے نے سونے نبی علیہ السلام صحابہ ویکھ رہے نے، آقا بیٹھے ہوئے نے، انج ہاتھاں نال مٹی اکٹھی کر کے قبر دا نشان بنا رہے نے. تے دوسرا منظر کی ہے، وَبَكَى النَّبِيُّ صلی اللہ علیہ وسلم وَبَكَى مَنْ حَوْلَهُ. صحابہ دیا نظر پیا تے پاک پیغمبر علیہ السلام دے آنسو اینے کو جاری کہ داڑھی تر ہو گئی. صحابہ بھی رون لگ پے، کسے دی ہمت نہیں کہ سوال کر سکے. جناب فاروق اعظم رضی اللہ تعالی عنہ نے سوال کر ہی دیتا، اللہ دے حبیبا اج تے بڑیاں خوشیاں والا دن ہے کہ مکہ فتح کر کے واپس آ رہے ہیں. اللہ دی ذات نے بڑی عزت نال نوازیا تے تسی اس جگہ تے بیٹھ کے رو کیوں رہے ہو؟ ایدی وجہ کی ہے تے پیارے نبی علیہ السلام نے ادو اعلان فرمایا. آقا فرماتے نے میرے صحابہ آ جڑی جگہ ہے اس جگہ تے میری والدہ سیدہ آمنہ دی قبر ہے، میں آج اپنی اما جی دی قبر سے آ کے بیٹھ گیا. اگلی جڑی بات کہی ہے، کدے بھی انسان زندگی دے اندر اپنے ماں باپ دی محبت نو بھول ہی نہیں سکتا. آقا کی فرماندے نے فرمایا صحابہ ذکرت رحمت امی، اج میں محمد علیہ السلام نو اپنی ماں دی شفقت محبت یاد آ رہی ہے کہ ایس مقام تے میری والدہ اور میرے درمیان جدائی ہو گئی تھی، والدہ رب نو پیاریاں ہو گئی ہیں. تے فرمایا ذکرت رحمت امی، میرے صحابہ اج ایس عمر دے اندر بھی مینوں محمد علیہ السلام نو اپنی ماں دی محبت یاد آ رہی ہے کہ میری والدہ نے بچپنے دے اندر کیویں مینوں پالیا. اللہ دے پیارے نبی علیہ السلام نے، اور یہ تو یہ مسئلہ ایک اور بھی ثابت ہو گیا کہ بوقت ضرورت قبر دے اوتے مٹی اور پائی جا سکتی ہے، قبر دا نشان مٹدا جا رہا ہے. نبی علیہ السلام نے قبر دا نشان بنا دیتا. رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے مٹی قبر تے پھور کٹھی کر کے تے قبر دی نشانی بنا دیتی. قبر دی اوتے نشانی رکھنا جائز ہے، قبر دا نشان رکھنا جائز ہے، لیکن پکیاں قبراں بنان تو نبی علیہ السلام نے منع کی. اج مسلمان نبی علیہ السلام دے طریقے نو چھڑ چکے ہیں. پیارے پیغمبر علیہ السلام دا طریقہ کی ہے؟ بس قبر دا نشان رہے. چنگی پلی قبر ہوندی ہے تے خاص طور پہ جدوں محرم ہوندا نا، حرام ہے سارا سال جے کوئی جا کے اپنے ماں پیو دی قبر تے کوئی دعا کرے نا، کوئی نہیں. محرم دی 10ویں آئے گی تے مٹی پا پا کے ہور انہوں تھلے دبی آن گے. وہ سارا سال نہیں، انہوں تہاڈی دعا دی ضرورت کوئی. محرم دے اندر ہی انہوں تہاڈی دعاواں دی ضرورت ہے. نبی علیہ السلام ہر ویلے دنیا تو جڑے چلے گئے انہاں واسطے دعا کرتے رہتے. نبی علیہ السلام تے صحابہ نو فرمایا سی، صحابہ
کنت نہیتکم عن زیارت القبور فزوروها، میں تانوں قبراں دی زیارت تو منع کیتا سی، ہن جایا کرو، کوئی پابندی نہیں پاوے روز جایا کرو، انہاں لئی دعا کریا کرو۔ قبراں دی زیارت کرن نال آخرت یاد آوندی ہے، روز جا کے جدوں دل کرے انہاں واسطے دعا کریا کرو۔ قبر بہ گئی ہے، مٹی پا دیو دے اوتے، قبر دیاں تختیاں سلیٹاں ٹوٹ گئیاں نے، اگر میت نو باہر نکال کے دوبارہ انہوں صحیح کرن دی ضرورت ہے تاں نہیں کر سکتے ہو، کوئی قباحت نہیں۔ صحیح بخاری دے اندر ہے کہ جنگ احد دے صحابہ 70 صحابہ نبی علیہ السلام دے شہید ہوئے، انہاں چوں 22 صحابہ دیاں قبراں تقریباً 46 47 یا 48 سال بعد دفن کرن تو بعد کچھ قبراں سیلاب دی زد چ آ گئی ہیں، تے صحابہ کرام نے انہاں قبراں نو دوجی جگہ تے منتقل کر دیتا۔ اندنے جدو اسا قبراں کھولیاں تے انج جسم پے سن جویں ہونی دفن کر کے گئے، اللہ نے انج محفوظ رکھے ہیں۔ حضرت جابر رضی ان کے والد حضرت عبداللہ احد چ شہید ہو گئے، تے نبی علیہ السلام نے ایک ایک قبر دے اندر 2 3 شہیداں نو دفن کروا دیتا۔ حضرت عبداللہ آندے نے میرا دل مطمئن نہیں سی، میں 6 مہینے تو بعد میں آخیا کہ اپنے ابا جی دی قبر علیحدہ بناواں، نبی علیہ السلام دی موجودگی دے اندر آپ مدینے دے اندر نے، حضرت عبداللہ نے نمی قبر کھودی، او قبر کھود کے والد دی میت نو نکالیا، اندر انجی محسوس ہو رہا سی جے میں ہونی دفن کر کے گئے 6 مہینے تو بعد دے کر دیا۔ تو اس واسطے اگر قبر نو دوبارہ صحیح کرنا پوے جائز ہے، کوئی قباحت نہیں، منع نہیں، لیکن قبراں نو اینی اونچی کر دینا ایک شریعت تو ثابت نہیں۔ اگر قبر صحیح ہے تے مٹی پان کی ضرورت نہیں، اگر بیٹھ گئی ہے تے مٹی پا سکتی۔ سیدنا علی رضی اللہ عنہ صحیح مسلم دی روایت ہے، فرماتے نے حضرت ابو الحیاج اسدی رضی اللہ عنہ نو کہن لگے ادھر آؤ، اے جی حضرت، فرمایا الا اباسکا الا ما باسنی رسول اللہ صلی اللہ علیہ وسلم، آؤ میں تانوں اس کام بھیجن لگا جس کام مینوں سید کائنات جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے بھیجا۔ جی علی رضی اللہ عنہ کیڑا کام ہے؟ تے فرمان لگے جاؤ، مینوں ایک دن پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا سی یا علیو لا تدعو قبرا مشرفا الا سویتہ ولا تمثالا الا طمستہ ولا صورتا الا مسختہ۔ فرمایا مینوں پاک پیغمبر علیہ السلام نے 3 کما واسطے بھیجیا، ایک تے فرمایا پیارے علی جیڑی قبر ایک گٹھ تو اچھی نظر آئے اونوں نیویاں کر دینا، تے دوجے نمبر تے اگر کوئی بت نظر آئے اونوں توڑ دینا، اگر کوئی تصویر نظر آئے تے اونوں بھی مسخ کر دینا، ختم کر دینا۔ تے نال ہی حکم دے دیتا ہے، پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا قبر دے اوتے نہ تے کچھ لکھیا جائے، نہا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ان یکتب علی القبر۔ پہلا نمبر نبی علیہ السلام نے قبر دے اوتے لکھن تو منع فرمایا۔ نمبر 2 این یبنا علیہ قبر دے اوتے عمارت بنان تو منع کیتا ہے، آ کبے جبے نہیں جائز۔ تیسرے نمبر تے فرمایا این یجلس علیہ قبر دے اوتے مجاور بن کے بیٹھن تو بھی نبی علیہ السلام نے 3 کما تو منع کیتا ہے۔ 3 ہی اسی کر رہے ہیں، ویکھ لو مسلمان ہو گئے تے بڑے ادب و احترام نال
قرآن پاک یا سپارا بال کو ڈگ جانا تے سانو مسئلہ پوچھ دیں جی وہ ہاتھوں قرآن ڈگ پیا ہوں وہ کی کریے چکتا بھی یہ بندہ نہیں ڈگنا چاہیے ٹھیک ہے ہوں ڈگ پیا تے کی آخن گے جی ہونے دا کنا صدقہ دئیے کنا ہدیہ دئیے تے جیڑی چادر دے اوتے آیت الکرسی لکھی ہے اونوں پھڑ کے جا کے قبر دے اوتے جدوں مٹی دے اوتے سٹ دیو تے اودوں کفارہ یاد نہیں آوندا کوئی اور نجائز ہے آیت الکرسی کوئی برج تھلے قرآن دا ڈگن نہیں دیندے تے آیت الکرسی والی چادر پوری قبر دے اوتے آ پاندا ہے ادھروں پا کے آندے نے کئی دفعہ دیکھا اوہی چادر نعوذ باللہ کتے کھچ رہے ہوندے نے تے قرآن دی توہین مسلمان کروا رہے نے تم جائے تو نہیں قبراں دے اوتے اشار چاہنے ممنوع ہے اور مسئلہ ہے آ گیا سمجھ لو میت جدوں لے کے جاندے ہو تے گھروں چادر کھیس پا کے جایا کرو آیت الکرسی تے چارے کلا والی چادر لے کے تو دے اوتے پاندے ہو او کل شریف والی چادر ہن پیراں دے اوتے پیندی ہے کہ نہیں پیندی ہے عزت ہے قرآن دی او قرآن پاک نو کنڈ تے نہیں ہون دیندے تے اپنے ہاتھاں نال پیراں دے اوتے قل هو اللہ لکھی والی چادر تے آیت الکرسی والی پیراں تے پان رہے ہو مسلمان تیری غیرت کدھر چلے گی اس ویلے کوئی کافر تو ان کرے تو او دے گل پہ گئے آپ اپنے ہاتھاں نال قرآن نو پیراں دے اوتے رکھن دے اللہ میری توبہ اللہ معاف فرمائے اے کوئی ادب نہیں میت دا نبی علیہ السلام دی سنت نہیں پیارے نبی علیہ السلام دی صحابہ دی سنت کی ہے اور کیوں حکمت ہے اپنے گھروں چار پئی لو نا گھروں چادر لو چادر گھروں لے کے میت دے تھلے بھی بچھاؤ اتنے بھی بچھاؤ پھر دفن کر کے آؤ تھوڑی ساری زندگی تھوڑے سامنے رہے گی کہ اے چار پائی سے ابا جی نو یا اما جی نو دفن کر کے آئے اے چادر وہ نے جنہ اسی دفن کر کے آیا سا ایک دی سنت ہے اما جی سیدہ عائشہ رضی اللہ عنہا میرے آقا دی وفات تو بعد ایک دن بیٹھی ہیں انج چادر پکڑی اما جی نے کہ نبی دے صحابہ بھی آ گئے فرمان لگ گئے آ نبی دے صحابہ آ جڑی میں چادر پڑی ہے اے او چادر جڑی سونے دی اتے دتی ہوئی تھی یاد رہے گا زندگی دے اس آخری سفر نو بندہ یاد رکھے گا چھڑ دیو ایویں دے کام نہ قبر دے اتے چادر پانی جائز ہے نہ میت دے اتے کلمے والی تے دوسری چادر جائز ہے اپنے عقیدے نو صحیح کرو اور کئی ایڈے بے وقوف نے بے وقوف ہی کہہ سکنے میت نو دفن کرن ڈے او لیاؤ جی او کلمے والی پھٹی لیاؤ او سلیٹ لیاؤ جدے تے کلمہ لکھیا ہے آ مسلمان دا پتر جے اے کادے واسطے اے او سر دے کول نہ اے کلمے والی رکھ دیو اے دا مطلب اے جویں دنیا دی اوتے نقل چلدی ہے نا تے قبر چ وی نقل مار کے تو لا الہ الا اللہ محمد رسول اللہ ویکھ کے تے اوتے دس دے گا کڈا الو ہے بندہ کڈا احمق ہے کہ اندھیری قبر دی اوتے او جڑا او لکھ کے نا مٹی دے نال ہی او تے اونج ہی نہیں پڑھیا جان دیا تے قبر دی اندھیری دے وچ اونوں کیویں یاد آئے گا اے مسلمان دا عقیدہ ہے اللہ دے پیغمبر علیہ السلام دے صحابہ تو کسے دا عقیدہ نہیں چارہ امامہ چو ایویں دا عقیدہ نہیں پتہ نہیں یہ کنے لیا کے سارے مسلمانوں دے عقیدے نو برباد کر دیتا ہوتے اوتے کادی کامیابی ہونی ہے دنیا دے اوتے جڑا کلمہ نے صحیح پڑھیا او دے تے قائم رہیا پکا رہیا اوتے کسے لقمے دی ضرورت نہیں 5 ٹائم دا نمازی ہے جدو قبر دے اندر آئے گا اللہ دے فرشتے آؤں گے کہیں گے من ربو کا تیرا رب کون ہے اے بندے نو اٹھایا گیا قبر دے اندر آقا فرماتے نے مومن بندہ اکا ملدا اٹھے گا جویں ستا نیند اٹھدا ہے
اینجن ویکھے گا فرشتے آندے نے من ربو کا مومن او دے سینے چ ایمان ہے تے کی کہن لگا آقا فرماتے نے مسلط لہو الشمس مثل العصر انج ویکھے گا کہ قبر دے اندر انہوں سورج عصر دے ٹائم تے نظر آئے گا فرشتے آندے نے مر ربو کا آندا دعونی لیصلی پچھاڑ جو میری عصر دی نماز دا ٹائم جاندا پہلے مینوں نماز پڑھ لین دو پھر تانوں حساب دیاں گا اے زندگی ہے تو جن نے کدی نماز نہیں پڑھی کلمہ انہوں نہیں آندا تو دی قبر دی اندر لکھ کے تے لان ڈانے جی اتوں ویکھ کے سنا دے گا واہ سبحان اللہ اے فرشتیاں نو ویکھ کے اے دے ہوش واسی اٹھ جانے نے جن نے دنیا دے اوتے 5 ٹائم نماز کوئی نہیں پڑھی اس واسطے انہاں چیزاں نو چھوڑ دیو تے قبراں دے اوتے تختیاں لانیاں وی چھڈ دیو کیوں وجہ کی ہے انشاءاللہ یہ مسئلہ اگلے جمعے دے اندر آئے گا مکے دے اندر 3 مسئلے نبی علیہ السلام نے بیان کیتے ہیں قبر دی اتے کادی تختی لکھی ہوندی ہے ایک پاسے فوت ہون والے یا ہون والی دا نام ہوندا ہے تے پچھلے پاسے کی لکھیا ہوندا ہے اچھی دسو والا آخری آرام گاہ اے ایمانداری نال دسو مومن دی آخری آرام گاہ جنت ہے کہ قبر ہے نبی علیہ السلام نے تے فرمایا مومن دی آخری آرام گاہ رب نے جنت بنائی ہے اے آخری آرام گاہ جڑی قبر ہے اے کدا کیتا ہے کدی قرآن پڑھے قرآن نے بیان کیتا ابو جہل اندازی ایذا متنا وکنا ترابا واذاما اینا لمبعوثون اے محمد صلی اللہ علیہ وسلم تسی آندے ہو دوبارہ اٹھنا ہے قبراں تک ہی رہنا ہے اے ہوئی آخری ٹھکانا اگے اساں نہیں جانا اے کدا کیدا ہویا پھر آخری کرام گاہ اسی نبی علیہ السلام دے امتیاں انشاءاللہ ساڈا آخری ٹھکانا رب دی جنت ہے اے آخری ٹھکانا آخری آرام گاہ قبر نو لکھنا اے مسلمان دا عقیدہ نہیں ابو جہل دا عقیدہ سی کہ قبر تک ہی آگے کوئی نہیں ہونا تے قرآن نے کہا اسا تانوں اٹھانا رب دے حضور پیشی ہونی ہے اللہ مزید توفیق عطا فرمائے اے مسائل دے اوتے غور کرو نبی علیہ السلام دی سیرت نو سننا خالی سننا ہی نہیں او دے مطابق عمل بھی کریے جن مسائل اج دے خطبے دے اندر عرض خدمت کیتے نے جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی سیرت دے مسائل نے آپ دی زندگی دے مسائل نے اللہ تبارک و تعالی دے تے سانو عمل دی توفیق عطا فرمائے آخر دعوانا ان الحمدللہ